سجنو تے مترو، اچھا، بہت خوشی دی گل اے کہ اج دی ایہہ کانفرنس جیہڑی اے، اوہدے چ ساڈے دوستاں اور پنجابی سیوکاں نے بڑی اکثریت نال رلت کیتی اے۔ اج دی اس کانفرنس the idea Punjabi language movement دے پردھان چوہدری نذیر کہوٹ صاحب دا سی اور اوہناں دی خواہش تے اور اوہناں دی اسیں رائے دا احترام کردے ہویاں اس کانفرنس دا اکٹھ دا پربندھ کیتا۔ اور میں سمجھنا کہ ایہدے چ پنجابی نال جڑے بیشتر بلکہ تمام سیوکاں نے رلت کیتی اور بہت ہی پرمغز مقالے پڑھے گئے۔ اسیں کیونکہ فیصلہ وی کیتا اے اور ایہہ طے وی کہ تمام مقالے جنہاں دوستاں نے پڑھے نیں، اوہنوں اسیں کتابی شکل وچ چھاپاں گے اور اپنے اخبارات وچ چھاپاں گے۔ چوہدری نذیر کہوٹ صاحب نے اپنے پیغام وچ جس خوشی تے مسرت دا اظہار کیتا، اسیں اوہدے ممنون ہاں۔ میں سمجھنا کہ اسیں اوہناں نال محبت تے پیار دا ثبوت دیندے ہویاں اک وڈی کانفرنس دا انعقاد کیتا اور انشاءاللہ اک کانفرنس دا سلسلہ جاری و ساری رہے گا۔ اور ساڈے قائد پنجابی تحریک الیاس گھمن صاحب چونکہ اس حوالے نال اپنا کم جیہڑا اے اوہ بڑی تندہی نال کر رہے نیں اور میں سمجھنا کہ اوہناں دی قیادت وچ تمام پنجابی تنظیماں تے پنجاب وسن والے تمام پنجابی سیوک اپنے اس عمل نوں بہتر انداز نال اگے ودھا رہے نیں۔ اور ساڈا ایمان اے کہ اسیں اس تحریک دے نتیجے چ پنجابی زبان نوں نہ صرف ذریعہ تعلیم بنان چ کامیاب ہوواں گے، بلکہ پنجابی زبان نوں سکولاں تے کالجاں چ پڑھان چ کامیاب ہوواں گے۔ پنجابی ساڈی ذریعہ تعلیم دی زبان بنے گی۔ پنجابی ساڈی قومی زبان اے، ساڈے ولیاں دی زبان اے، ساڈے بزرگاں دی زبان اے۔ اور میرا تے ایمان اے کہ اگر اسیں پنجابی پڑھاں گے، ساڈی نویں نسل پنجابی پڑھے گی، پنجابی توں جانو ہوئے گی، تے اوہناں چ امن، محبت تے رواداری دا بدرجہ اتم اضافہ ہوئے گا۔ اور ایہہ ضروری اے کہ اسیں اپنے آپ نوں، اس تحریک نوں نوجوان نسل تک پہنچائیے، نوجواناں نوں ایہہ تحریک دئیے کہ پنجابی زبان اک اچھے انداز نال، کامیابی نال اگے ودھ رہی اے۔ اچھا، اک اسیں جیہڑی پنجابی لینگویج موومنٹ دی چھتر چھاں اک جیہڑی کانفرنس ہوئی اے، اوہدا اک اسیں قرارداد بنائی، اوہ میں پڑھ کے سناں گا اور تہاڈے کول اوہدی تائید لواں گا۔ پنجابی لینگویج موومنٹ دی چھتر چھاویں پنجاب ہاؤس لاہور وچ 24 نومبر 2023 نوں ہون والی خواجہ غلام فرید کانفرنس وچ اتفاق نال منظور کیتی جان والی قرارداداں تہاڈی نذر نیں۔ پنجابی لینگویج موومنٹ دی چھتر چھاویں پنجاب ہاؤس لاہور وچ 24 نومبر 2023 نوں ہون والی خواجہ غلام فرید کانفرنس 2023 وچ شامل ہون والے سارے پنجابی سوجھوان، لکھاری، شاعر، کامے، استاد، قوم پرست، ایکٹیوسٹ تے پنجابی تنظیماں اتفاق رائے نال اس کانفرنس وچ منظور کیتیاں قرارداداں راہیں پنجاب حکومت کولوں منگ کردی اے کہ پنجاب حکومت سابقہ صوبائی حکومت ہتھوں آئین تے سپریم کورٹ دے حکم دی خلاف ورزی کردیاں لاگو کیتا جان والا کالا لسانی قانون اردو لینگویج ایکٹ 2022 فوری طور تے ختم کرے اور سپریم کورٹ دے حکم دے مطابق پنجابی نوں پنجاب دی مڈھلی تعلیمی، سرکاری، دفتری تے پارلیمانی زبان بنائے تے اس مقصد لئی پنجابی لینگویج ایکٹ منظور کر کے پورے صوبے پنجاب اتے لاگو کرے۔ نمبر 2، پنجاب حکومت پنجاب اتے لاگو کیتا گیا کالا سرکاری قانون اردو لینگویج ایکٹ 2022 دے تحت قائم کیتا گیا اردو لینگویج بورڈ ختم کر کے اوہنوں پنجابی لینگویج بورڈ وچ بدلے۔ تیجی قرارداد، پنجاب حکومت صوبہ پنجاب اتے چارٹر آف پنجابی لینگویج لاگو کرے، نال پنجابی لینگویج اتھارٹی قائم کرے تے پنجابی لینگویج کمشنر دا ادارہ قائم کرے۔ تہانوں منظور اے جی؟ نمبر 4، حکومت پنجاب صوبے وچ موجود پرائمری توں لے کے بی اے تائیں سارے سرکاری اردو میڈیم تعلیمی اداریاں نوں پنجابی میڈیم تے نال سائنس، ٹیکنالوجی، I T تے جدید علماں دی تعلیم دین لئی انگریزی دی تعلیم دین والے اداریاں چ بدلے۔ پنجاب حکومت پنجابی زبان دے کلچر دے خلاف امتیازی سلوک دیاں اپنیاں منفی، غیر آئینی، غیر قانونی پالیسیاں فوری طور تے بند کرے۔ نمبر 5، پنجاب صدیاں توں اک ناقابل تقسیم نسلی، لسانی، ثقافتی، انتظامی، قومی وحدت تے پنجابی بولن والی اکثریت دا صوبہ اے۔ اس لئی پنجاب دے کسے وی قسم دی ونڈ دا کوئی سوال ہی پیدا نہیں ہوندا۔ اس لئی آؤن والی پنجاب حکومت تے پنجاب اسمبلی صوبائی اسمبلی وچ پئیاں پنجاب دی غیر قانونی تے غیر آئینی ونڈ دیاں ساریاں قرارداداں واپس لوے۔ نمبر 6، حکومت پنجاب دی غیر آئینی، غیر قانونی ونڈ لئی قائم کیتا گیا غیر قانونی، غیر آئینی جنوبی پنجاب صوبہ سیکرٹریٹ فوری طور تے ختم کرے۔ نمبر 7، پنجاب حکومت پنجاب اسمبلی دے 2014 دے فیصلے دے مطابق پورے صوبے وچ پرائمری توں لے کے بی اے تائیں پنجاب دے سارے بالاں نوں بلا تفریق مفت تعلیم دا اعلان کرے۔ نمبر 8، پنجاب حکومت، وفاقی حکومت اپنے سرکاری اداریاں نادرا، محکمہ مردم شماری، الیکشن کمیشن آف پاکستان، ریڈیو پاکستان، پاکستان ٹیلی ویژن تے دیگر اداریاں دے ذریعے پنجابی زبان نوں ختم کرن لئی پنجابی دے لہجیاں نوں وکھریاں زباناں بناون دی، سرکاری نگرانی وچ چلدی پنجابی زبان و ثقافت نوں ونڈن دیاں سازشاں بند کرے۔ نمبر 9، پنجاب حکومت پنجابی زبان دے معیاری لہندے لہجے نوں پنجاب دی تعلیمی، سرکاری، دفتری زبان دے طور تے ورتن دا حکم جاری کرے۔ لہندے لہجے وچ پنجابی زبان دا پرائمری توں لے کے یونیورسٹی تائیں تے ایہدیاں کتاباں چھاپن لئی فنڈز تے ورھے وار بجٹ رکھے جان تے اک ادارہ قائم کیتا جائے۔ نمبر 10، پنجابی لینگویج موومنٹ اس کانفرنس راہیں حکومت پنجاب کولوں منگ کردی ہے کہ اوہ بسنت دا تہوار آؤندے ورھے توں سارے پنجاب وچ مناون دا اعلان کرے، اوس دن عام چھٹی دا اعلان کرے تے بسنت والے دیہاڑے سارے پنجاب وچ حفاظتی انتظام کرے تے اوس دن سارے صوبے وچ سائیکل تے موٹر سائیکل تے پابندی لائی جائے۔ نمبر 11، حکومت پنجاب سارے پنجاب وچ سرکاری طور تے پنجابی کلچر ڈے مناون دا اعلان کرے تے اوس دن سارے صوبے چ عام چھٹی دا اعلان کرے۔ آخری تے 12 نمبر قرارداد، پنجاب حکومت پنجابی اخباراں نوں سرکاری اشتہاراں تے لگی پابندی تے امتیازی سلوک فوری طور تے بند کرے۔ بہت شکریہ۔ ایہہ سن قرارداداں اور ایہہ ٹیچے سن جیہڑے اسیں اج دی قرارداد دے نتیجے چ متھے سن۔ میں اک واری فیر سارے دوستاں دا مشکور تے ممنون ہاں کہ اوہناں تشریف لیا کے ساڈا مان ودھایا۔